صلی اللہ علیہ وسلم رسول الانس والجان وعلى آلہ وصحبہ الذین تصرفوا عنان تحقیقہم الى اعلاء کلمۃ الرحمن اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ جناب صدر ذی وقار حضرت علامہ خطیب پاکستان علامہ محمد عارف صاحب نوری، حسان پاکستان الحاج محمد علی صاحب ظہوری، دیگر علماء کرام، نعت خوانان اعظام اور حاضرین محترم، السلام علیکم۔ سرکار ابد قرار آقائے نامدار مدنی تاجدار فداہ امی و ابی صلی اللہ علیہ وسلم دے میلاد پاک دی بڑی پاکیزہ، بڑی نورانی اور بڑی مقدس محفل قائم، حضور دی بارگاہ وچ عقیدت اور محبت دے نذرانے تساں سنے نے۔ اللہ تعالی دی بارگاہ وچ دعا ہے کہ اسی زندہ رہیے تے سرکار دیاں نعتاں پڑھ دے ہیں، آمین۔ موت آئے تے حضور تے درود پڑھ دے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علی کہتے کہتے۔ الحاج فقیر محمد صاحب کوٹلی لوہارا تشریف لے آئے۔ آپ نے فرمایا کہ میں اپنے مکان کا افتتاح حضور دے میلاد پاک دی محفل نال کر رہے ہیں۔ گوجرانوالا بھی تشریف لے آئے، انہاں دی بڑی کرم نوازی ہے، محبت نال یاد فرمایا ہے۔ میں حقیقت تہاڈی محبت، تہاڈا پیار اور عقیدت دیکھ کے بڑا متاثر ہویا۔ اپنے اپنے ذوق دی گل ہے، کچھ احباب مکان تعمیر کرتے ہیں، بڑے عجیب و غریب نام، تساں ٹاؤناں وچ جا کے دیکھو، سیٹلائٹ ٹاؤن تے ماڈل ٹاؤن، عجیب و غریب نام تسی پڑھو گے، طرح طرح دے پھر اپنے ناماں دے نال موسوم ہوندے نے۔ کوئی اپنے مکان دا نام ولا رکھدا ہے، مینشن، ولا، کاشانہ، پھر اپنے ناماں نال موسوم کر کے یہ اپنے ذوق دی گل ہے، انہاں اپنے مکان دا نام میلاد منزل رکھے۔ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ پھر یہ بھی ذوق انہاں دا تساں دیکھیا ہوئے گا کہ اکثر حضرات جنہاں نوں فلم بین طبقہ، فلماں نال محبت کرنے والے، وہ اپنے دفاتر، اپنے مکانات، اپنے ڈرائنگ روماں وچ فلم اپنے اپنے پسندیدہ ایکٹرز دی تصویر لگاندے نے۔ وہ انہاں دا ذوق ہوندا ہے۔ جنہاں نوں کھیلاں نال وابستگی ہے، وہ اپنے پسندیدہ پلیئرز دیاں تصویراں لاندے نے۔ انہاں دی وابستگی سید عالم نال ہے، انہاں اپنے کمرے وچ حضور دے گنبد خضرا دا
جو سر پہ رکھنے کو مل جائے نال پاک حضور تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی حضور دے ذکر نال یہ مکان دا افتتاح کر رہے نے. اس مکان نو اللہ آباد رکھے, مکینہ نو آباد رکھے, آن والیاں نو اللہ آباد رکھے. انہاں دی فرمائش اور حکم دے مطابق انہاں فرمایا سی حضور دے میلاد دا تذکرہ سن لے تواڈے کولوں. میں کچھ گلاں سرکار دے میلاد دے حوالے نال عرض کراں گا, اللہ پاک سب دی حاضری قبول فرمائے. تمدن انسانی دی تاریخ عالم پڑھ کے دیکھو تے سانو تاریخ دا سراغ ملتا ہے سیدنا مسیح مریم تک یا کچھ سال انہوں کو پہلا جنہوں نے ہسٹری والے قبل مسیح کہندے نے. تاریخ دے سینے وچ قوماں دے عروج, انہاں دے زوال, انہاں دے تمدن, انہاں دیاں تہذیباں, انہاں دے رسم و رواج تاریخ دے سینے اتے نقش نے. کنج قوماں بنیاں, تباہ ہوئیاں, ابریاں, برباد ہوئیاں, تاریخ دے تے بحث کر دی. 6 صدی عیسوی وچ جڑے بین الاقوامی حالات سن وہ تاریخ دا ایک ادنا طالب علم بھی جاندا ہے, تاریخ وچ موجود ہے. 6 صدی عیسوی دے حالات کی سن؟ اے یورپ ستاریاں تے کمنداں سٹن والے تے چند نو مسخر کرن والے تے خلاواں دی سیر کرن والے 6 صدی عیسوی وچ تاریخ دس دیے کہ سمندر دا سینہ چیر کے یورپ دے بحری جہاز افریقہ دے بر اعظم تے آندے سن, لنگر انداز ہوندے سن, اتوں ٹیماں دیاں ٹیماں اتردیاں سن, تاریخ بر اعظم دیاں جنگلاں وچوں پھیل جاندے سن, ہتھیار لے کے, تیر کمان لے کے, اس زمانے دے ہتھیاراں نال مسلح ہو کے او جنگلاں وچ محاصرے کر کے تے جنگلاں دیاں بستیاں وچوں کالے وحشی جنگلی انسان جڑے سن انہاں نوں گرفتار کردے سن, پکڑ کے انہاں نوں کڑیاں لگا کے بیڑیاں پا کے جہازاں وچ لگ دیندے سن. انہاں وچ بچے بھی, عورتاں بھی, جوان بھی ہوندے سن. جہازاں دے جہاز پھر یورپ وچ آوندے سن, اگے بندرگاہاں تے تھوک دے وپاری آئے ہوندے سن جڑے پورے جہاز دا سودا کردے سن. او انساناں دے پرے جہاز وکدے سن, اگے تھوک دیاں منڈیاں چ جاندے سن, پرچون گاہک آئے ہوندے سن, انہاں نوں خرید کے تے دکاناں اتے انہاں انساناں دی بزنس جڑی یورپ وچ ہو رہی سی. تاریخ پڑھ کے دیکھ, سال ہا سال پہ سلسلہ جاری سی. ہزاراں دی تعداد وچ انسان پکڑے گئے, جکڑے گئے, وکے, منڈیاں وچ آئے, نیلام ہوئے تے نسل در نسل اے غلامی دا سلسلہ چل نکلیا. ایسی یورپ دے حالات. اٹلی دے بارے وچ تاریخ دس دیے, اٹالیا انہاں دا پسندیدہ جڑا نیشنل گیم سی, قومی کھیڈ, تاریخ دس دیے سی کہ ایک قیدی نو پکڑ کے سٹیڈیم وچ سٹ دے سن, بھکھا شیر اس قیدی تے چھڈیا جاندا سی, لکھاں دی تعداد اس تماشائی بیٹھ کے ویکھدے نے. شیر جڑا بھکھا وہ قیدی تے حملہ کردا ہے, وہ جان بچاندا ہے. موت تے زندگی دا کھیڈ ہوندا ہے تے او جناب نتیجہ نکلدا ہے کہ انسان زندگی دی بازی ہار جاندا ہے, شیر انہوں کھا جاندا ہے, چیر پھاڑ جاندا ہے. وحشی انسان بیٹھ کے تاڑیاں بجاندے نے, بادشاہ بھی تاڑی بجاندا ہے. انسان دی موت تے کہے لگا کے اے واپس آ جاندے سن. اے اٹلی دے حالات سن 6 صدی عیسوی وچ. ساڈا برے صغیر سب کانٹیننٹ جدے اسی وسنیک ہاں, برے صغیر دی حالت یہ سی کہ عورت بیوہ ہوئی ہے تے معاشرہ کہندا سی, بہناں تے بھرا تے رشتہ دار کہندے سن تیرا خامد مر گیا ہے, ہن تیرا زندہ رہن دا حق نہیں. وفا دا تقاضا اے وے جدوں تیرے خامد دی چتا نو اگ لگائی جائے, ساڑیا جائے گا
تو بھی زندہ اپنے خامد دے نال جل کے ہلاک ہو جا، تو امر ہو جائے گی، تیرے تے بھگوان راضی ہو جائے گا۔ او بیچاری زندگی دی بھیک مانگدی ہے، مینوں زندہ رہن دا حق دیتا جائے، میں تھوڑے تے بوجھ نہیں بناں گی۔ لیکن ظالم معاشرہ روندی عورت نو زبردستی خامد دی لاش نال بن کے انہوں بھی ساڑ چھڑ دے۔ ایسی برے سکی ہے سعودی عربیہ، اتنے بعض واسی قبائل انہوں نے گھر بیٹی پیدا ہوتی ہے تو لوگ آ کے افسوس کرتے ہیں، وہ صبر کریو تھوڑے گھر دھی پیدا ہو گئی۔ بڑا کچھ جڑا جھوٹیاں آنا والے سن وہ کہتے سن جناب اسی یہ ذلت برداشت نہیں کر سکتے۔ وہ جھوٹی آن والا اٹھتا ہے اپنی بیوی دی آغوش وچوں ننی بیٹی نو کھو کے ٹویا کڈ کے جیوندی دھی نو دب کے آوندا ہے تے پلا چاڑ کے کہندا ہے کہ میں تے اپنے ترے نو بچا لیا۔ اے سن بین الاقوامی حالات 6 صدی عیسوی۔ ذرا تصور کرو کتنے انسان ظلم و تشدد کا شکار ہوئے، کتنے بچے نیلام ہوئے، کنیاں عزتاں فروخت ہوئیاں، کنیاں مظلوم بیوہ عورتاں اگ دی نظر ہوئیاں، تے کتنیاں ہزاراں معصوم بیٹیاں زندہ در گور ہوئیاں۔ جدوں ساری کائنات دیاں غلاماں دیاں آہاں تے بیوہ عورتاں دیاں پکاراں تے معصوم بچیاں دیاں سسکیاں عرش مولا نال ٹکرائیاں تے آمینہ دی گود وچ محمد آ گئے۔ یہ حضور دے میلاد دا تھا، حضور دے آن دی تمہید۔ جب کفر نے فتنے پھیلائے، جب کفر نے فتنے پھیلائے، جب شرک نے شعلے بھڑکائے، جب ظلم و ستم حد سے گزرے، تشریف محمد لے آئے، جب ظلم و ستم حد سے گزرے، تشریف محمد لے آئے، جب ظلم و ستم حد سے گزرے، تشریف محمد لے۔ ہزاراں غلاماں دیاں چیخاں دا نتیجہ بن کے، مظلوم انسانیت دی پکار دا نتیجہ، بیوہ عورتاں دیاں آہاں دا نتیجہ، ننیاں بیٹیاں دیاں سسکیاں دا نتیجہ، جدوں عرش مولا تے پکاراں پہنچیاں، فطرت نو کائنات تے رحم آیا، اللہ نو مظلوم انسانیت تے ترس آیا، تے دکھیاں دا درد وڈھان والا، تے مسکیناں دے تے دکھیاں دے پار چکن والا، مجبوراں تے مظلوماں دے کام آن والا، تے غلاماں دیاں بیڑیاں توڑن والا، آمینہ دی گود وچ محمد تشریف لے آئے۔ اے حضور دی تشریف آوی دا پیش خیمہ، حضور دا میلاد۔ دیکھو ساڈا ایمان ہے حضور دے، اسی تے ہے ہی غلام ہاں۔ نبوت و رسالت نو ایک پاسے بھی رکھو نا، حضور دے کردار دا اے پہلو دیکھو کہ کائنات دیاں غلاماں دیاں بیڑیاں رسول پاک نے توڑ دیتیاں، تے خدا دی قسم ساری کائنات وچ حضور ورگا انسان کوئی نظر نہیں آتا۔ دو جہاں فدا تیرے نام پر یا رسول اللہ، دو جہاں فدا تیرے نام پر، ہے سکون فضا تیرا نام بھی، دو جہاں فدا تیرے نام پر، ہے سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہو درود بھی، تیری ذات پر ہو سلام بھی، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام۔ ہنے علامہ نوری صاحب فرما رہے سن کہ یقین رکھیو کہ گنبد خضرا دا مکین تہاڈی محفل نو پہ ویکھدا ہے، ساڈا ایمان ہے تے حضور دا تصور لے کے میلاد وچ آئے ہیں۔
صبر کرو دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام ہے، سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہو درود بھی، تیری ذات پر ہو سلام بھی، دو جہاں فدا تیرے نام، یا رسول اللہ دو جہاں فدا تیرے نام، کروں تیرے نام پہ جان فدا، یا رسول اللہ کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، قربان یا رسول اللہ۔ ادھر یورپ وچ انسانیت دیاں پیراں وچ بیڑیاں کسیاں جا رہی نے، یورپ والے انسان دیاں پیراں وچ بیڑیاں پہ کسدے نے، ادھر غلاماں دی خرید و فروخت ہو رہی ہے، یورپ وچ غلاماں دیاں بیڑیاں کسیاں جا رہی نے۔ سانو حضور پاک دی زندگی دسدی ہے، مکہ معظمہ وچ کملی والا غلاماں دیاں بیڑیاں توڑن وچ مصروف ہے۔ آؤ حضور دے کرم دا پہلو دیکھو، قربان یا رسول اللہ۔ مکہ معظمہ دا شہر ہے، شہر مکہ امن دی بستی، مکہ معظمہ دا شہر ہے۔ ایک مالک نے اپنے غلام نو آکھیا، مالک بھی وہ جڑا غلاماں دی بزنس کردا ہے، دکان ہے غلام بیچدا ہے، جا غلاماں بازار وچوں سودا خرید کے لیا، غلام دے ہاتھ وچ تھیلا ہے، مالک دا حکم پا کے غلام ٹریا تے گلیاں کٹدا کٹدا مکہ معظمہ دی مرکزی مارکیٹ وچ آیا، مکہ معظمہ دے چوک وچ آیا۔ اس غلام نے جس نے نظر اٹھا کے دیکھیا، چوک دے ایک کونے وچ پتھر اتے ایک حسین و جمیل شخصیت کھڑی ہے، ایک معصوم چہرے والا پتھر اتے کھلو کے کچھ واس پیا کردا ہے، سامنے مکے دے لوگ کھلوتے سنتے پے نے۔ غلام نے جس لئے معصوم چہرہ دیکھیا، دل وچوں آواز اٹھی، خدا دی قسم ہے میں بڑے بڑے حسین دیکھے نے، بڑے بڑے سونے دیکھے نے، پر اے دے ورگا تے ماں نے جایا ہی کوئی نہیں۔ اللہ این دیکھو سنا تے مبہوت ہو کے آ گیا، دل وچ خیال آیا میں جا کے دیکھا تے صحیح سونا گل کی پہ کردا ہے، تے غلام حافظ چالا پڑیا ہے، آیا غلام احساس کمتری دا شکار، غلام ابن غلام، اینی ہمت نہیں کہ پہلی لائن وچ کھڑا ہو جائے، پچھلی قطار اس کھلوتا تے غلام سی، این سر چھکا کے نظراں چکتے، کدی این نظراں چکدا ہے کہ سونے دا مکھڑا ویکھدا ہے تے پھر نظراں چکا لیندا، کانی چ آواز کی پئی سنے ہو، یہ کانی چ آواز آئی ہے مکے دے وسنی کو، مکے دے رہن والیو، کلکم من آدم و آدم من تراب، مکے والیو انسان کو نفرت نہ کریا کرو، انساناں کو نفرت نہ کریو، کلکم من آدم، اے مکے والیو تسی سارے آدم دی اولاد ہو، وآدم من تراب، اللہ کریم نے آدم نو مٹی وچوں پیدا کیتا ہے، لا فضل لعربی علی عجمی، کسے عربی نو کسے اجمی تے کوئی برتری نہیں، کسے امیر نو غریب تے وڈیائی نہیں، کسے دولت مند نو غریب تے برتری نہیں، کسے سونے نو کوجے تے کوئی فضیلت نہیں، اللہ دی بارگاہ وچ سب انسان برابر نے، تسی آدم دی اولاد ہو، خبردار دولت نو سلام نہ کریو، اقتدار نو سلام نہ کریو، چودراہٹ نو سلام نہ کریو، زمیناں نو سلام نہ کریو، اللہ دی بارگاہ وچ عزت ہو دی نہیں جدیاں زمیناں بہتیاں نے، عزت ہو دی نہیں جدی جائیداد بہتی ہے، عزت ہو دی نہیں جدی برادری وڈی ہے، ان
اکرمکم عند اللہ اتقاکم، عزت او دی ہے جدی گردن رب دی بارگاہ وچ جھکدی ہے. غلام سی نا آندا سونیا تیرا مکھڑا کڈا سونا ہے، تیریاں گلاں کڈیاں سونیاں نے. رون لگ گیا غلام، آپ دیتا ہو گیا. اپنے وال دھیان بھی اس میں کی ہاں، میری زندگی کی ہے. یہ گلاں سن کے تے مینوں اپنا بھی ہن احساس ہون لگ پیا ہے. سنتا رہا، انہیں دیکھا جسے گل ختم ہوئی، مکے والے ہوٹیں کی تھی، کسے پتھر مارے، کسے بکواس کیتا، مجمع منتشر ہو گیا، سارے چلے گئے. ایک غلام بڑی عقیدت نال قریب ودیا، آ کے کہندا سونیا تیرا اسم گرامی کی ہے، تسی کون ہو؟ تسی کون ہو؟ آواز آئی انا محمد، دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام، ہے سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہوں درود بھی، تیری ذات پر ہوں سلام بھی، دو جہاں فدا تیرے نام، مجھے اپنی تابشیں کر عطا یا رسول اللہ، مجھے اپنی تابشیں کر عطا، تو ہے میرا ماہ تمام بھی، مجھے اپنی تابشیں کر عطا، تو ہے میرا ماہ تمام بھی، ہے لٹی لٹی میری صبح بھی، ہے بجھی بجھی میری شام بھی، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام. اے سونیاں گلاں کرن والیا، اے شہد نالوں مٹھیاں گلاں کرن والیا، من انتا جناب دی تعریف کیے، تسی کون ہو؟ آواز آئی انا محمد. قربان سونیا تیرا مکھڑا سونا، تیری گلاں سونیاں، تیرا نام بھی کڈا سونا ہے محمد. کوئی ہور بھی جناب تہاڈا کاروبار کی ہے، تہاڈا شغل کی کردے ہو تسی؟ آواز آئی انا رسول اللہ، میں بھٹکی ہوئی انسانیت دا رہنما وا، میں انسانیت دے گیسو سوارن آیا وا، میں بھٹکیا نو صراط مستقیم تے چلان آیا، میں اللہ دا رسول ہاں. غلام پیا روندا کہندا سونیا تیریاں گلاں نے میرا دل موہ لیا، میرا دل جت لیا، محبوبہ اپنا دستے کرم اگے کر. حضور ہاتھ بداؤ، حضور دے دستے کرم بدایا. غلام نے نبی پاک دے ہاتھ نو پھڑ کے چومیا، اللہ، دو گرم گرم آنسو حضور دے دستے کرم تے ڈگے. اے غلام دا خراج عقیدت سی، پاس میرے اشکوں کے علاوہ اور کوئی سوغات نہیں. اے ایک نذرانہ عقیدت. رویا غلام، ہاتھ چومے اس کہنے لگا محبوبہ دل تے نہیں کردا میں تیری بارگاہ تو ہن جاواں، دل کردا ساری زندگی تیرے قدماں وچ بیت جائے، لیکن میں مجبور ہاں، میں غلام ہاں سونیا، میں غلام ہاں، وکدا وکدا آیا وا، میں غلام، میرا باپ غلام، میری ماں غلام، میں غلام ابن غلام ہاں، میں اپنی مرضی دا مالک نہیں. میرے آقا مینوں اجازت دو مالک دا سودا دے کے سونیا تیرے قدماں وچ پھیر آواں گا. سرکار نے فرمایا جاؤ. غلام نے سودا خریدیا، سودا لے کے مالک کو لایا. 3-4 گھنٹے غلام نے صرف کر دیتے. مالک تیش پیچھے انہیں آخیا تو 2 کوڑی دا غلام ہے، تو اتنا نااہل تے اتنا سست ہے، وہ اتنا وقت کتنے لا کے آیا ہے؟ غلام آخر لگا مالکا غصے نہ ہوئی،
اج غصے نہ ہوویں، اج مینوں مبارکباد دے، میں دعا جہاناں دا سردار ویکھ کے آیا ہوں، میں عظیم انسان دی زیارت کر کے آیا ہاں، میں اج ایک عظیم انسان دا دیدار کیتا ہی، مالک مینوں مبارک دے۔ مالک کافر سی کہن لگا کدی گل پہ کرنا ہے، کدھر وہ ہوئی تو نہیں جنہوں محمد کہندے نے صلی اللہ علیہ وسلم۔ غلام کہندا ہاں آقا میں محمد عربی دی بارگاہ وچوں آیا ہوں۔ مالک کافر تیش وچ آیا، کہن لگا وہ تیری یہ مجال، تیری جرت، ہوے تو میرا غلام تے میرے دشمن کو ہو کے آیا او کہ میرا دشمن ہے۔ غلام کہندا نہ آقا میرا دل گواہی دیندا ہے، وہ کسی دا دل دکھان والا انسان نہیں ہے، تیرا کہیں دشمن۔ انہیں آخیا ڈونگیاں گلاں نے، دا دشمن ہے، میری سرداری دا دشمن ہے، او میری وڈیائی دا دشمن ہے، او بندہ مولا نو ایک صف تے کھڑیاں کر رہا ہے، او بندے تے غلام دی تمیز پیا مٹاندا ہے، ادنا اعلی دا فرق پیا مٹاندا ہے، جیڑا میرا دوست تو تیرا دوست، جیڑا میرا دشمن ہو تیرا دشمن، او میرا دشمن ہی، خبردار اج تو بعد محمد دی بارگاہ وچ نہیں جانا۔ غلام دے ہنجو نکل آئے، رو کے کہنے لگا مالکا میں تیرا غلام ہاں، میں بکیا ہوا غلام ہاں، میرے جسم دا مالک تو ہے، تیری دنے خدمت کراں گا، راتی خدمت کراں گا، لیکن مالکا جسم تیرا ہی، روح محمد اگے وک چکی ہے، میرا روح تے بس کوئی نہیں۔ صدقے یا رسول اللہ، تیش آیا نا مالک ہی، زناٹے دار ایک تماچا ماریا، غلام چکر کھا کے زمین تے ڈگا، زمین تے ڈگ دے غلام کہندا یا محمد و یا رسول اللہ۔ تیش آیا دوسرا تماچا، زناٹے دار تماچے پی رہے، غلام ڈگدا ہے، اٹھدا ہے، پھر تماچا پیندا ہے، اے مشق ستم جاری ہے۔ تے حدیث پاک وچ آوندا ہے نبی پاک دے یار غار سیدنا صدیق اکبر کولوں دی لنگے، حضرت صدیق اکبر ویکھیا مار بھی پیندی ہے تے غلام وہ ہسدا ہے تے مالک نوں ہور تیش آوندا ہے۔ صدیق اکبر نے ویکھیا اے حضور دے نام تو مار پہ کھاندا تے ہسدا ہے۔ صدیق کہن لگے او غلاماں اے تے رون دا مقام ہے، تیری چمڑی تے یدڑ دی، اگوں ہسنا کیوں ہے؟ صدقے جاواں اس عاشق دی گل تو۔ غلام آخیا ابو بکر میں کیوں نہ ہساں؟ غلام نے آخیا 4 آنے دا مٹی دا پیالہ لین گاہک بازار جاندا ہے تے مٹی دا پیالہ لے کے انہوں ٹھوک وجا کے ویکھدا ہے کدھر کچا تے نہیں، یہ ٹوٹ تے نہ جائے گا۔ غلام نے آخیا میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں، میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں، اور آ گیا ہوں میں پسند اس دم نگاہ یار میں رسول کریم کی نظر، میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں، آ گیا ہوں میں پسند اس دم نگاہ یار میں۔ ادھر تماچے کھاندا ہے، مالک سناٹے دار تماچے ماردا ہے، غلام کہندا ہے یا محمد و یا رسول اللہ۔ اے او غلام ہے جڑا ظلم و ستم دی چکی وچ پس کے نکلیا تے منڈیاں وچ وکدا وکدا آیا، ظلم و ستم سہندا سہندا آیا، اے دی قسمت جاگی اور ایک محمد مصطفیٰ دی بارگاہ وچ وک گیا تے قربان یا رسول اللہ تیری انسانیت نوازی تو صدقے اے غلام جڑا اتنا ظلم و ستم دا شکار ہے، شفا شریف اٹھا کے دیکھو، شب معراج رسول کریم جدو جنت الفردوس وچ گئے، قاضی ایاز رحمت اللہ تعالی علیہ لکھتے ہیں جنت الفردوس وچ حضور گئے معراج دی راتی، خود سرکار نے فرمایا میں جنت وچ جس لے آیا تے حوراں نے مینوں سلامیاں دتیاں، غلمان نے سلامیاں دی، دروداں دے گجرے، سلاماں دے ہار،
حضور علیہ السلام دی نظر ہو رہے ہیں. نبی کریم فرماندے نے میں گارڈ آف آنر دا معائنہ کر رہا وا، دروداں تے سلاماں دی بوچھاڑ ہو رہی ہے. جنت دی سیر کردیاں میں دیکھیا میرے سامنے حوران بہشتی دی سردار، جنت دیاں حوراں دی سردار رسول کریم دے سامنے دستبستہ کھڑی ہو گئی، ہاتھ بن کے السلام علیکہ یا رسول اللہ. حضور آداب عرض میں سرکار نے فرمایا تیری کی حاجت ہے؟ عرض کر دی سونیا جنت وچ کوئی خواہش کوئی تمنا نہیں، میں حوران بہشتی دی سردار ہاں، تو مالک رکاب امم، سونیا تو تاجدار عرب و عجم، تو نگاہ قدرت دا انتخاب ہے. اج دی راتی معراج دا دولہ بن کے آیا ہے، جنت وچ کمی کوئی نہیں. اج دی راتی سونیا تیرے رخ والضحا، تیرے چہرہ مبارک دیاں ٹھلاں، اج 14ویں رات دا چن تیرے مکھڑے دی تاب نہیں لیا سکدا. اج دی راتی محبوبہ میں سائلہ بن کے آئی ہاں، تیری منگتی بن کے آئی ہاں، تیری کنیز تے بھکارن بن کے آئی ہاں. اج دی راتی سونیا اپنے مکھڑے دی زکات عطا فرما. حضور فرماندے نے میرے کو ایک سوال کیتا، حسن دی زکات، اپنے حسن دی خیرات دو، جلویاں دی خیرات دو. عجیب سوال سی. حضور مسکرائے، ایسا تجھے خالق نے طرح دار بنایا. یا رسول اللہ ایسا تجھے خالق نے طرح دار بنایا، ایسا تجھے خالق نے طرح دار بنایا. یوسف کو تیرا طالب دیدار بنایا، یوسف کو تیرا طالب دیدار بنایا. اور کونین بنائے گئے سرکار کی خاطر، کونین بنائے گئے سرکار کی خاطر، اور کونین کی خاطر تجھے سرکار بنایا. یا رسول اللہ میں جنت دی سردار بن کے نہیں آئی، تیری گلی دی کنیز بن کے آئی ہوں، میرے جلویاں دی خیرات عطا فرما. سرکار تے کرم بدا، میں تینوں حسن دی خیرات دینا، لے میرے جلویاں دی زکات لے لے. فرمایا حضور کی؟ نبی پاک نے مسکرا کے فرمایا میرے جلوے دی زکات جا، میں تینوں اپنا حبشی بلال عطا فرمایا. اے او غلام ظلم و ستم دی چکی وچ پسن والا تے تشدد وچوں نکل کے آیا، احساس کمتری دا شکار، امیراں نو ویکھ کے راہ بدلن والا، سونیاں نو ویکھ کے نظر چکان والا، جدوں کملی دی پناہ وچ آیا کملی والے نے اپنے حسن دی خیرات بنا دیتا. دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام. یا رسول اللہ دو جہاں فدا تیرے نام، ہے سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہوں درود بھی، تیری ذات پر ہوں سلام بھی. تیرا راز کیا کوئی پا سکے، تیرا جلوہ کیا نظر آ سکے. یا رسول اللہ تیرا راز کیا کوئی پا سکے، تیرا جلوہ کیا نظر آ سکے. کہ حریم قدس کی خلوتوں میں ہے تجھ کو اذن خرام بھی. دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام. حضور دا اسم گرامی محمد
صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ اسم محمد. سنو علامہ اقبال شاعر مشرق اقبال نے فرمایا، اقبال نے آخیا یا رسول اللہ تیرے نام تو صدقے ہو نہ یہ پھول تو کلیوں کا تبسم بھی نہ ہو، چمنے دہر میں بلبل کا ترنم بھی نہ ہو، خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے، قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اس میں محمد سے اجالا کر دے. حضور دا اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم، شیریں نام، میٹھا نام، قربان یار دا نام یحییٰ. عجیب و غریب مانے نبیوں دے نام دے، عجیب معنی. آدم دا لفظی ترجمہ براؤن کلر، گندم گوں. آدم گندم گوں. میں گزشتہ دورہ یورپ وچ ایک بلیکی دی تقریر سنن دا اتفاق ہویا. سالے تمہیں پتا ہے کہ وہ رنگ دے اتنے گوریاں نال اپنا حق منوا رہے ہیں. انہیں آخیا تسی کہندے ہو کہ کالے رنگ والے قابل نفرت نے. آدم ایڈم جڑا ہے، آدم یہ عبرانی دا لفظ ہے، تے آدم دا لفظی ترجمہ ہے براؤن کلر، وائٹ دا معنی نہیں. انہیں آخیا جڑا بندے دا پتر ہے، جڑا آدم دا پتر ہے، وہ تو ہے ہی کلر ہے، وہ تو ہے ہی براؤن کلر ہے. آدم دا تے معنی ہے براؤن کلر، وائٹ نہیں. معلوم ہویا کہ اصل انسانیت ساڈے وچ ہے، تسی تواڈے وچ کوئی رلا رلے ہے. مینوں بڑی لذت آئی وہ گل سن کے، دیکھ کیسا معنی ہے پیدا کیتا. براؤن کلر، آدم کا معنی براؤن، گندم گندمی رنگ والا. موسیٰ، سیدنا موسیٰ دا اسم گرامی. تو موسیٰ دا لفظی ترجمہ پانی سے نکالا ہوا، جڑا پانی وچوں کڈیا جائے. موسیٰ سیدہ آسیہ نو پیار آیا، پانیوں جس لئے کڈیا نا، تے آسیہ نے نام رکھا موسیٰ، پانی سے نکالا ہوا. یعقوب یہ معنی بعد میں آنے والا. پہلے عیسو پیدا ہوئے، بعد وچ یعقوب توام پیدا ہوئے. دوسرے نمبر پہ آئے تو بعد میں نام رکھ دیتا یعقوب، بعد وچ آنے والا. اسماعیل یہ لفظی ترجمہ اسما، سن. ایل اللہ دا اسم ذات ہے. یا اللہ سن، یا اللہ سن، یا اللہ سن. اسماعیل دا معنی. حضرت ابراہیم خدا کو پتر مانگتے ہیں، مولا پتر دے جڑا نبوت دا سلسلہ جاری رکھے. یا اللہ سن، یا اللہ سن، یا اللہ پتر دے. اسماعیل، اسماعیل، یا اللہ سن. اللہ نے جدو سنی تے پتر دا نام ہی رکھ چھڑیا اسماعیل. یا اللہ سن. محدثاں بڑی عجیب جی گل لکھی، انہاں آخیا بھائی یہ نام زومن ہے. یا اللہ سن، یا اللہ سن. سن تے لئی اللہ نے دے دیتا پتر تے پھر وہ نام رکھ دیتا یا اللہ سن. پتا سی انہوں کہ اس پتر نے میرے نال رل کے کعبہ تعمیر کر کے محمد دی دعا منگنی. کعبہ تعمیر کر کے اسا پیو پترا رل کے محمد دی آرزو کرنی ہے کہ ربنا وابعث فیہم رسولا. مولا تیرا حرم بنا دیتا ہے، تیرا کعبہ بنا دیتا ہے، ہن کعبے نو کعبہ بنان والا محمد تو بھیج دے. پتر دا نام ہی رکھ دیتا اسماعیل. یا اللہ سن محمد پہ منگنے ہیں. خیر ایک مان پیغمبر دے نام یحییٰ، پیغمبر دا نام ہے بڑا سونا من ہے. یحییٰ دا من ہے جیوندا رہے. کی من ہے؟ جیوندا ہی رہے. تے اے او پتر ہے جڑا مریم دے مصلے تے کھلو کے منگیا. ہنالک دعا زکریا ربا. سیدہ مریم دے مصلے تے کھلو کے پیو نے رب کو منگیا تے اللہ نے پتر دیتا تے پتر دے کے نام خدا نے رکھیا یحییٰ. معلوم ہویا کہ بزرگاں دی دہلیز تے کھلو کے جڑا پتر منگیا جائے رب بھی انہوں کہندا ہے جیوندا رہے، جیوندا رہے. اللہ والیاں دے مصلے تے کھلو کے منگیا نا، اللہ بھی آندا جیوندا رہے. نیکاں دے آستانے تے کھلو کے منگیا پتر ہے. خیر انبیاء دے نام نے. کسے نبی دے نام دا مانا گندم گوں، کسے نبی دے نام دا مانا یا اللہ سن، کسے نبی دے نام دا مانا پانی سے نکالا. عیسیٰ، عیسیٰ دا مانا ہے گورا چٹا
سرخی مائل. حضرت عیسیٰ علیہ السلام حسین سن, گورے چٹے سن, سرخ چہرہ سی آپ دا, گورا چٹا سرخی مائل. اے پیغمبر پر صدقے جائیے محمد عربی دے نام تو محمد. کسے نبی دے نام دا مانا یا اللہ سن, کسے نام دا مانا گورا چٹا سرخی مائل, کسے نبی دے نام دا مانا گندم گوں, کسے نبی دے نام دا مانا پانی سے نکالا ہوا, کسے نبی دے نام دا مانا بعد میں آنے والا, رسول کریم دا اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم. یہ مانا سنو, یہ مادہ اشتقاق مصدر روٹ جہدے وچ لفظ بنے ہوئے حمد, ہے میم دال حمد. حمد دا مانا خوبی, حمد دا مانا تعریف, حمد دا مانا توصیف. حمد انہوں کہنے نے جہدے چ برائی دا پہلو کوئی نہ ہو, تے محمد اس میں مفعول دا سیغہ ہے. یہ لفظی ترجمہ ہے الذی یحمد حمدن بعد حمدن. محمد اس ہستی کو کہتے ہیں جس کی لگاتار تعریف کی جائے, تعریف کے بعد تعریف, تعریف کے بعد تعریف, نعت کے بعد نعت, نعت کے بعد نعت. کوئی لمحہ, کوئی وقفہ, کوئی ساتھ, کوئی گھڑی ایسی نہ گزرے جس میں اس کی نعت نہ پڑی جا رہی ہو. تو جہاں فدا تیرے نام پر, دو جہاں فدا تیرے نام, دو جہاں فدا تیرے نام, ہے سکون فضا تیرا نام بھی, تیری ذات پر ہوں درود بھی, تیری ذات پر ہوں سلام بھی. محمد دا مان ہے ایسی ہستی جدے وچ عیب کوئی نہ ہووے, جدے وچ نقص کوئی نہ ہووے, جدے وچ کجی خامی کوتاہی کوئی نہ ہووے. ایسی ذات ستودہ صفات جدی ہر لمحے جدی تعریف ہی کیتی جائے انہوں کہتے ہیں محمد. سنو بخاری شریف کی حدیث, بخاری شریف. ابو جہل لعین مکہ معظمہ دا دانا انسان ابو الحکم جی دی کنیت نام سن کے عاشقاں نے چمنا ہے. کیوں میلاد والے چم دے ہو نا, محبوباں دے نام چمے جاندے نے. محبوب کہندے ہی انہوں نے جدے نال حب کیتی جائے, جدے نال پیار کیتا جائے. حبیب کہندے ہی انہوں نے جدے نال محبت کیتی جائے. میرے حبیب دا نام سنیاں چمنا ہے, عاشقاں نے چم کے اکھاں دے نال لگانا ہے. کئی لوگاں کہنا نا نا یہ اچھا کام نہیں, نہ چمنا نہیں چاہیے, نویں زمانے دی پیداوار ہے. اللہ کریم دی فطرت نے مسکرا کے آخیا سنیاں تے چمدیاں ہی رہنا, جنہ چمن کو باس کرنا وہ بھی چمنوں بغیر رہ نہیں سکتے. میں تیرا نام ہی ایسا رکھ دینا جڑا چمیوں بغیر ادا ہی نہیں ہو سکتا. محمد حضور دے اس میں دا نام سنیاں چمنا, عاشقاں نے چم کے اکھاں دے نال لگانا. کئی لوگاں کہنا نا نا یہ اچھا کام نہیں, نہ چمنا نہیں چاہیے, نویں زمانے دی پیداوار ہے. اللہ کریم دی فطرت نے مسکرا کے آخیا سنیاں تے چمدیاں ہی رہنا, جنہ چمن کو باس کرنا وہ بھی چمنوں بغیر رہ نہیں سکتے. میں تیرا نام ہی ایسا رکھ دینا جڑا چمیوں بغیر ادا ہی نہیں ہو سکتا. محمد حضور دے اسم گرامی کا تلفظ کرو تو 2 مرتبہ لب لباں نو چمبڑ دینے. دو جہاں فدا تیرے نام پر, دو جہاں فدا تیرے نام, دو جہاں فدا تیرے نام پر, ہے سکون فضا تیرا نام بھی,
تیری ذات پر ہوں درود بھی، تیری ذات پر ہوں سلام۔ محمد کہندے انہوں نے جدیاں بانگا زمین تے دتیاں جان، جدے کلمے مشرق و مغرب وچ پڑھے جان، جدا اسم گرامی کلمے وچ، جدا اسم گرامی اذان وچ، جدا اسم گرامی خطبیاں وچ، جدا اسم گرامی قرآن وچ، جتھے اللہ کریم دا اسم گرامی ہے نال محمد رسول اللہ دا اسم گرامی۔ یا رسول اللہ تھوڑی میلاد والے تیری عظمت تو صدقے جاواں۔ میں شاید تھوڑے حافظے وچ محفوظ ہوئے، اخبار ایک خبر پڑھی، اس کے بعد تجسس ہویا کہ مڈل ایسٹ تو میں جرائد منگوائے۔ یا رسول اللہ تیرے نام دی پکار تو قربان، امریکہ دا او انسان، امریکہ دا او خوش نصیب انسان جنہیں چند دی سطح تے قدم رکھیا، چند تے امریکہ دا پرچم لگا کے آیا، چند تے امریکہ دا جھنڈا گڈ کے آیا، زمین تے پہنچیا تے اللہ تعالی نے او دے ذریعے محمد عربی دا پرچم بلند کر دیتا۔ آرمسٹرانگ، نیل آرمسٹرانگ، امریکہ دا پہلا خلا نورد کلمہ پڑھ کے محمد عربی دا غلام ہو گیا۔ نیل آرمسٹرانگ الازہر یونیورسٹی والے قاہرہ بلایا کہ جناب سپیس تے آ کے لیکچر دو، خلا تے چند موضوع کے الازہر یونیورسٹی وچ لیکچر دو۔ آرمسٹرانگ آیا سپیس دا لیکچر دے کے، جس لئے اپنی قیامگاہ دی طرف جا رہا ہے، او دیاں کناں وچ اذان دی آواز آئی، اذان سنی، آرمسٹرانگ دا ترا نکل گیا، گھبرا کے کہندا ہے اے آواز کا دیے، ایک دی آواز ہے۔ گائیڈ نے آخیا جناب ساڈی اذان ہے، کال آف پریئر، ساڈی عبادت دا سدا ہے۔ اینوں سن کے مسلماناں وضو کر کے اللہ دی بارگاہ وچ سر چکانا ہے۔ نیل آرمسٹرانگ نے جس لئے سنیا ایک کال آف پریئر ہے، اے عبادت دا بلاوا ہے، نہ کوئی ڈیبیٹ، نہ کوئی مناظرہ، نہ کوئی تحقیق، نہ کوئی تجسس۔ انہیں آخیا عبادت دا سدا تے جلدی کرو، کلمہ پڑھا کے مینوں بھی محمد دا غلام کر لو۔ تو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام پر۔ آرمسٹرانگ نے کلمہ پڑھ لیا، ہلکا بگوش اسلام ہو گیا۔ شیوخ یونیورسٹی دے بڑے خوش ہوئے، قیام گاہ چ بہ کے گل کی، جناب گل سمجھ نہیں آئے گی، اتنا بڑا سکالر ہے تو سائنٹسٹ، سائنسدان، خلا نورد، یہ کی ہویا بانگ سن کے کلمہ پڑھ لے، جناب وجہ کی ہے؟ آرمسٹرانگ نے آخیا جناب گل بڑی دور دی ہے، میں جدوں چند تے چہل قدمی پیا کرنا سا، جدوں چند دی ڈرلنگ کر رہا سا، چند دی مٹی پیا پٹھنا سا تے چند دے جناب روڑے پتھر پیا کٹھے کرنا سا، چہل قدمی کردیاں کردیاں چند دی سطح تے مینوں کچھ سگنل موصول ہون لگ پے، آوازاں کچھ سگنل موصول ہون لگ پے۔ میں زمین تے رابطہ قائم کیتا، امریکہ والے نو آخیا جناب چند تے معلوم ہوندا زندگی دے آثار موجود نے، میں کچھ انسانی آوازاں پیا سننا وا، کچھ سگنل پیا سننا وا، لیکن مینوں اس بولی دی سمجھ نہیں گئی آؤندی۔ کلو سائنسدان کہن گے آرمسٹرانگ پاگل ہو گئے، پڑھیا لکھیا سائنسدان، چند تے ہوا کوئی نہیں، چند تے آکسیجن کوئی نہیں، جتھے آکسیجن نہیں اوتھے آواز نہیں ہو سکتی، آواز آکسیجن دی محتاج ہے۔ اے تیرا واہم ہے، خوشی وچ یا ڈر نال یا تحیر نال یا حیرت نال یہ تینوں محسوس ہو رہا ہے چند تے چونکہ آکسیجن ہے نہیں لہذا اوتھے آواز نہیں ہو سکتی۔ آرمسٹرانگ کہندا گل تے سائنس دی گل سی، میں سمجھ گیا، چپ ہو گیا۔ تھوڑی دیر گزری، مڑ مینوں سگنل موصول ہون لگ پے، پھر زمین نال رابطہ کیتا، جناب اے کوئی میرا واہمہ نہیں، میرا تخیل نہیں، میں بڑے غور نال پیا سننا وا، مستقل آوازاں آ رہی نے، بڑا میٹھا جہا لہجہ ہے، بڑا پیارا جہا ردم ہے، بڑی پیاری سلاست ہے، رک رک کے کچھ جملے کہے جا رہے نے۔ زمین والے آخیا آرمسٹرانگ اس موضوع تے گل بیکار ہے، تو اپنا کام کر، ڈرلنگ کر تے چند دے پتھر کٹھے کر۔ آرمسٹرانگ کہندا ہے تھوڑی تھوڑی دیر دے بعد آوازاں آوندیاں نے، رک جاندیاں نے۔ زمین تے آیا واپس، سائنسداناں مذاق کیتے، انہیں آخیا پاگلا
چند تے آواز کنج ہو سکتی ہے، لیکن آرم اسٹرانگ کہندا کہ میں میرا دل کہندا سی یقیناً آوازاں سن، میں یہ آواز سنی کدی نہیں سی. اج یونیورسٹی چ لیکچر دے کے آیا تے اے جڑی تہاڈی بانگ دی آواز سنی، خدا دی قسم اے اوہی آواز ہے جڑی چانوں تے میں سننا سا. دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام. حسن یوسف پہ کٹی، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا. اعلیٰ حضرت فاضل یوسف دے حسن اتے مصر دے بازار وچ عورتاں دیاں انگلاں کٹیاں گئیاں حسن اتے. حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، پر دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام. یا رسول اللہ قربان اس میں گرامی تو کسے بچے دا نام او دی ماں رکھے، کسے بچے دا نام او دا باپ رکھے، کسے بچے دا نام دادا رکھے، کسے بچے دا نام تایا رکھے، سونیا تیرا اس میں گرامی تیرے پروردگار میں رکھیا. سنو میلاد دی محفل ہے، حضور دا میلاد قربان. یا رسول اللہ تیرے میلاد تو بھی قربان. نبی کریم دے دادا حضور سیدنا عبد المطلب سبق رضی اللہ تعالی عنہ، جناب عبد المطلب حضور دے دادا حضور او بختہ والا عبد المطلب جدی پشت مبارک وچوں محمد دا نور گزریا. میلاد النبی دی رات ہے، حضور دی پیدائش دی رات ہے. سیدنا عبد المطلب ساری رات کعبے دا طواف کردے نے، کدی غلاف کعبہ چومدے نے، کدی حجر اسود نو چومدے نے، کدی میزاب کرم تھلے کھلوندے نے، کدی حتیم وچ آ کے روندے نے. عرض کردے نے پروردگارا ساری زندگی میں تیرے کعبے دی نوکری کیتی ہے، مولا میں کعبے دا کنجی بردار، میں حاجیاں نو پانی پلان والا، زائرین دی خدمت کرنے والا، میرے آبا و اجداد نے تیرے گھر دی خدمت کیتی ہے. اج دی راتی مولا میں کوئی صلہ نہیں منگدا، کوئی انعام نہیں منگدا، ایک کوئی تمنا ہے مولا اج دی راتی میرے مرحوم پتر عبداللہ دی کوئی نشانی عطا کر دے. یا اللہ عبداللہ دنیا تو جا چکی ہے، میرا جوان پتر ہے، انہیں جوانی دیاں بہاراں نہیں دیکھیاں، این شباب وچ میرا بیٹا چلا گیا ہے. مولا مینوں عبداللہ بڑا یاد آندا ہے، مرحوم پتر دی یاد ستاندی ہے. مولا جے میری کوئی خدمت قبولی، جے میری کوئی نوکری قبولی، اج کعبے دی حرمت دا واسطہ پا کے کہنا مولا مینوں عبداللہ دی کوئی نشانی دے دے. قربان جاواں کنے سونے نے محمد مصطفیٰ دی تمنا پہ کر دے نے. یا اللہ پوترا دے دے. ساری رات روندے رہے نا. اچانک صبح کی پہلی کرن ہستی ہوئی آئی، اچانک صبح کی پہلی کرن ہستی ہوئی آئی، مبارکباد کہہ کر یہ خبر دادا کو پہنچائی. ملا ہے آمنہ کو فضل باری سے یتیم ایسا، نہیں ہے بہرے ہستی میں کوئی درے یتیم ایسا. اے عبد المطلب تیری دعا سن لی گئی آ، تیری تمنا قبول ہو گئی آ، تیریاں دعاواں مستجاب ہو گئی نہیں. اللہ نے آمنہ نو پتر دتا ہی، عبداللہ دی نشانی دتی آ. جا عبد المطلب پوترے دی زیارت کر لے، پوترے نو سینے دے نال لا لے. تیرے قلب و جگر دی ٹھنڈ آ گئی آ، تیرا نور العین آ گیا ہی، تیرا راحت قلب و جگر آ گیا ہی. جا جلدی عبد المطلب پوترے دی زیارت کر لے تے او دا نام محمد رکھی. دو جہاں فدا تیرے نام پر،
دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام، ہے سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہوں درود بھی، تیری ذات پر ہوں سلام بھی، جہاں حسن بھی ہے نیاز میں، جہاں حسن بھی ہے نیاز میں، جہاں عشق بھی ہے سجود میں، اسی بارگاہ جمال کا میں ہوں ایک ادنا غلام بھی، دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، قربان یا رسول اللہ تیرے میلاد تو صدقے، یا رسول اللہ تیری سال گرہ دے صدقے، تیرے میلاد دے صدقے، تیری پیدائش دے صدقے، اج دنیا والے برتھ ڈے مناندے نے، برتھ ڈے مناندے نے، برتھ ڈے اس دن منائی جاندی ہے جس دن کوئی پیدا ہوئے، برتھ ڈے انگلش برتھ ڈے کہندے نے، عربی وچ میلاد کہندے، برتھ ڈے میلاد دا عین لفظی ترجمہ ہے، میلاد برتھ ڈے، اردو وچ یوم پیدائش، جس دن کوئی پیدا ہوئے او دا برتھ ڈے، سالگرہ منائی جاندی ہے، پیدائش دے دن سالگرہ منائی جاندی ہے، میلاد اس دن کیتا جاندا ہے جس دن کوئی پیدا ہوئے، قربان جاواں کملی والیا، دنیا والیاں دے میلاد ہوندے نے پیدائش دے دن، سونیا پورے سال تیرا میلاد منایا جاندا ہے، پورا سال میلاد مصطفیٰ، ایتھے پیدائش دے دن دی بھی گل کوئی نہیں، جگہ جگہ میلاد، دن بدن میلاد، سال بسال میلاد، ہر وقت میلاد، دنیا والیاں دے میلاد پیدائش دے دن ہوندے نے، سونیا تیرے میلاد تے تیری پیدائش تو پہلا بھی ہو رہے سن، دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام، قربان یا رسول اللہ، سن طہارتاں دین والا آقا، سن پاک کرن والا آقا، پلیتاں نوں پاک کرن والا، ناپاکاں نوں پاک کرن والا، ساڈیاں گناہاں دیاں دفتراں نوں دھو کے گناہاں نوں نیکیاں وچ بدلن والا، اللہ قرآن فرماندا یزکیہم، کہ محبوب ہوگے جڑا گناہگاراں دیاں گناہاں نوں چٹی چادر وانگر دھو کے پاک کر چھڑدا ہے، تزکیہ کرن والا، پاک کرن والا رسول، یا رسول اللہ تیریاں کرماں تو صدقے جاواں، تو سانوں پاکیزگی دا شعور دتا، تے جڑا پلیتاں نوں پاک کرنا آوے، جڑا میرے ورگیاں روح سیاہاں نوں پاک کرے، گناہگاراں نوں پاک کرے، پلیتاں نوں پاک کرن والا خود کبھی ناپاک نہیں ہو سکدا، چنانچہ رسول کریم حضور جدوں دنیا وچ آئے، تمام مفسرین تمام مورخین لکھتے نے نبی پاک نوں پیدائش دے بعد غسل نہیں دتا گیا، غسل حضور کو نہیں دتا گیا، کیوں غسل نہیں دیتا؟ کیوں؟ محدث کہندے نے بھائی غسل دیتا جاندا ہے علائش دور کرن لئی، نوزائیدہ بچے نوں غسل دیتا جاندا ہے ناپاکی دور کرن لئی، علائشاں دور کرن لئی، پاک کرن لئی بچے نوں نہلایا جاندا ہے، رسول کریم دنیا وچ اتنے طیب آئے، اتنے نورانی آئے، اتنے مزکی تے اتنے طاہر آئے، حضور نوں غسل دین دی ضرورت ہی پیش نہیں آئی، کیونکہ نبی پائے تے او ہستی ہے جڑی دنیا دیاں پلیتاں نوں پاک کرنا ہی ہے۔ دیکھو دوستو، غسل سن حضور نے عطا فرمایا، غسل دی دولت وضو، دعا کر اللہ تینوں وضو دی توفیق عطا فرمائے۔ محفل میلاد ہے، تسی با وضو بیٹھے حضور دی محفل، ذکر کر با وضو محمد کا،
لب پہ ہے گفتگو محمد کی، لب پہ ہے گفتگو محمد کی، دل میں ہے آرزو محمد کی، ذکر کر باوضو محمد کا، بات کر باوضو محمد کی، وضو کا شعور دیتا، غسل کی تمیز۔ دیکھو میں یورپ میں دیکھ کے آیا، انگریز قوم بڑا پاکیزہ ظاہر، پرفیوم لگائی ہوتی ہے، میک اپ کیتا ہوتا ہے، پرفیوما خوشبویات، لیکن پوچھو نا دوستانو جڑے یورپ وچ ہو کے آوندے نے، باوجود میک اپ دے، باوجود پرفیوم دے، باوجود عطریات دے تے باوجود ظاہری صفائی دے، انگریز دے قریب آؤ خدا دی قسم ہے دے جسم وچ بدبو آوندی ہے۔ پوچھ لو دوستاں، بدبو ہوندی ہے، حالانکہ انہاں پرفیوم لگائے نے، حالانکہ میک اپ کیتا ہے، ایک بدبو جہی آندی، قریب نہیں آ سکتے تسی۔ اچھا دوستا صدقے جاواں کملی والے تو، حضور تو قربان، نبی پاک دا امتی، پانڈی پاٹے کپڑے، مل دا مزدور، پانڈی وضو کر کے نماز پڑھ گئے، خدا دی قسم نور ایمان دی اکھ ہوے قریب آ کے دیکھو چہرے وچ نور وسدا نظر آئے گا۔ سانو پاک کرن والا، غسل دا تصور دین والا، وضو دا تصور دین والا، مسلماناں تینوں تیمم دی، اللہ اکبر، نبی کریم نے فرمایا میرے غلاماں تو کبھی ناپاک نہیں ہو سکتا، اگر جسم ناپاک ہوے غسل کر لئی، جسم ناپاک ہوے وضو کر لئی، تے جے ٹھنڈک نال تو وضو نہیں کر سکتا، بیماری دا اندیشہ ہے، تیری بیماری بدن دا اندیشہ ہے، تو پانی تے قدرت نہیں رکھدا، نبی کریم نے فرمایا پاک مٹی تے ہاتھ مار کے اپنے چہرے تے مل نہیں، پاک مٹی تے ہاتھ مل کے کونیاں تے مل نہیں، مٹی تو چہرے تے ملے گا طہارت خدا عطا کر دے گا۔ سن پاکیزگی دیتی ہے صدقے یا رسول اللہ، سونے جسماں نو پاک کیتا تو ساڈیاں روحاں نو بھی پاک فرمایا، ساڈیاں روحاں بھی پاک، جسم پاک کرنے والے نے روح، اللہ سنو حدیث پاک، نبی کریم نے فرمایا ظاہر تیرے کپڑے ناپاک ہو جان، میرا غلامہ پانی نال پاک کر لئی، جسم ناپاک ہوے پانی نال پاک کر لئی، جسم تے غلاظت لگ جائے پانی نال دور کر لئی، اج کدی کدی روح بھی غلیظ ہو جاندی ہے، روح بھی ناپاک ہو جاندی ہے، روح دنیا دے پانی نال پاک نہیں ہونی، روح تیریاں غسلاں نال پاک نہیں ہونی، روح تیریاں وضوءاں نال پاک نہیں ہونی، رسول کریم نے فرمایا روح دی طہارت واسطے بھی پانی دی ضرورت ہے، پر کیڑا پانی؟ تیریاں اکھاں دا پانی، اکھاں دے نیر، انا دمعت العاصی تطفی غضب الرب، فرمایا میرے پلیت امتی جے تیری روح پلیت ہے نا تے وضو کر کے سچے دلوں مسجد دے کونے چ بیٹھ کے دو ہنجو کڈ دے، خدا دی قسم تیری روح بھی پاک ہو جائے گی۔ دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام، ہے سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہو درود بھی، تیری ذات پر ہو سلام بھی۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم پیدائش دے بعد غسل نہیں دیتا گیا، اللہ اکبر، حضور دا میلاد، یا رسول اللہ تیرے وجدان تو صدقے، تیرے عرفان تو صدقے۔ شیخ عبدالحق محدث دہلوی فرماندے نے نبی پاک نے پیدا ہوندے ہی سب تو پہلا کام یہ کیتا کہ اللہ دے حضور سجدہ فرمایا، سجدہ فرما دیتا۔ وہ جی 40 سال تک تے حضور نو پتہ ہی نہیں سی میں اللہ دا رسول ہاں، وہ تے جبریل نے آ کے دسیا تسی رسول ہوتے، چلو اللہ دی رسالت دی تبلیغ کرو۔ نہ دوستا میرا کملی والا ہوے
جڑا ماں دے سکنے مبارک وچ اپنے چچا عباس نو کہندے نے، عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور نے فرمایا چچا جان تسی ویکھدے سو میرے پنگوڑے دے گرد چند بار بار آندا سی، تسا مشاہدہ کیتا ہے چچا جان میں پنگوڑے وچ جدوں کدی بےتاب ہنا سا تے 14ویں دا چان آ کے مینوں بہلاندا سی۔ چچا حیران ہوئے تے حضور نے فرمایا چچا جی یہ تے دنیا دی گل ہے، میں اپنی اما حضور دے شکم مبارک وچ لوح محفوظ تے قلم تے چلن دیاں آوازاں سننا سا۔ رسول گرامی حضور علیہ الصلوۃ والسلام نے سجدہ فرمایا، نبی پاک دی بختہ والی دائی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا کہندیاں نے میں جدوں نبی کریم دے کمرے وچ داخل ہوئی، حضور علیہ السلام دے کمرے وچ آئی تے میں دیکھیا چٹی چادر وچ ملبوس رحمت عالم گہری نیند وچ ستے ہوئے سن، حضور مٹھی نیند وچ سن، پر میں جدوں کمرے وچ قدم رکھیا میں دیکھیا کہ اچانک نبی پاک نے اکھاں کھولیاں، مینوں ٹکٹکی بن کے حضور نے دیکھیا تے میریاں اکھاں نال اکھاں ملاندیاں ہی نبی کریم نے مسکرانا شروع کر دیتا۔ واہ حلیمہ کہندیاں نے مینوں بڑی حیرت ہوئی، اتنے غور نال ایک نوزائیدہ بچہ اتنے غور نال مینوں دیکھ رہا ہے تے پھر مسکرایا ہے۔ میں قریب آئی، حلیمہ کہندیاں نے مینوں قسم ہے اس پروردگار دی جے دے قبضے چ میری جان ہے، میں حضور دے لب مبارک متحرک تھے، حضور دے لب مبارک ہل رہے نے، مینوں تجسس ہویا کہ یہ لب ہل رہے نے، میں کن قریب کیتے نبی پاک نے متحرک لباں وچوں بزبان فصیح میں سنیا نبی پاک کہندے نے رب ہب لی امتی یا رب ہب لی امتی، یا اللہ میری امت گناہگار ہے میری امت نو معاف کر دے۔ کیوں نہ حضور زوری صاحب نے بڑی خوبصورت مطلب پڑھیا اپنی نعت دا کہ میں کیوں نہ آپ دا میلاد مناواں یا رسول اللہ، سونیا تو دنیا وچ آیا آؤندیاں ہی ساری بخشش دیاں دعاواں منگیاں، ماں دی آغوش وچ آؤندیاں سونیا تو بخش۔ حالانکہ دوستو گل اپنے دل کو پوچھ کے دسو کیا کسے نبی اتے اے فرائض وچ داخل سی؟ کسے نبی اتے بھی کہ تبلیغ بھی کرو تے امت واسطے دعاواں بھی منگو فریضے وچ داخل ہے؟ نہ، نبی دا کام ہے بلغ ما انزل علیک، جیڑی چیز تیرے تے نازل ہو رہی ہے دی تبلیغ کر، وہی دی تبلیغ کر۔ اے اللہ دا حکم نہیں سی کہ امت واسطے رویا کر، کہ سجنا بغیر اللہ دے حکموں ساڈا نبی ساڈے واسطے روندا رہیا، تے جے اسی نبی دے حکم تو بغیر نبی دا میلاد مناواں گے تے کیڑی آخر آ جائے گی؟ بغیر حکم تو ساڈے نہیں نبی پاک روندے نے، پیدا ہوندیاں اللہ پیدائش وچ ساڈا سوال حلیمہ کہندیاں نے نبی پاک دیاں لباں چوں میں سنیا مولا میری امت نو معاف کر دے۔ صحابہ کہندے نے نبی کریم اکثر دعا فرماندے نے، مقدس راتاں وچ جنت البقیع وچ جا کے ساری ساری رات سجدہ کردے نے تے دعا کردے نے مولا میری گناہگار امت نو معاف کر دے۔ معراج والی راتی شب معراج حضور جدو اللہ دی بارگاہ چ گئے تے حدیث پاک وچ خود حضور فرماندے نے میں سجدہ کیتا، رسول پاک فرماندے نے میں اللہ دی بارگاہ وچ جا سجدہ کیتا، اللہ فرمایا ارفع رأسک یا حبیبی، محبوبہ اپنا سر مبارک چک، ارفع رأسک سر مبارک چک، سل توتا سونیا بڑے سجدے کر کے آئے ہیں تے کائنات نو سجدیاں دا شعور دتا ہی تے دینا ہی۔ اج دی رات سجدے دی رات نہیں ہے، طالب و مطلوب دی ملاقات دی رات ہے۔ ارفع رأسک سونیا سر چک، یہ بھی ترجمہ ہو سکتا ہے سونیا مکھڑا چک، مکھڑا اٹھا، محبوبہ مانگ جو منگنا ہے، حدیث اٹھا کے دے قربان یا رسول اللہ۔ وہ کرتے ہیں طرفداری ہماری، وہ کرتے ہیں طرفداری ہماری، وہ کرتے ہیں طرفداری ہماری، گئی سمجھو گنہگاری ہماری، گئی سمجھو گنہگاری ہماری۔ محبوبہ
بس سر چک سن مانگ تو عطا تو دتا جائے گا، وشفا شفاعت کر تو شفا تیری شفاعت قبول کی جائے گی۔ میرے والد گرامی علامہ سلطان الواعظین ابو النور محمد بشیر صاحب ابا جی نے ایک نعت بھی اس حدیث کا ترجمہ کیتا ہے منظوم، فرمانے نے تہے عرش سجدے میں جب سر جھکایا، تہے عرش سجدے میں جب سر جھکایا، بکھر کر کے زلفوں نے یہ رنگ لایا، حضور دیاں کالیاں کالیاں زلفاں شانیاں تے بکھر گئیاں کہ خدا نے نبی کو یہ کہہ کر اٹھایا، خدا نے نبی کو یہ کہہ کر اٹھایا کہ پیارے تیرے گیسو کیا مانگتے ہیں، سونے تیریاں کالیاں کالیاں زلفاں دا تقاضا کیے، اے کالے جیسو کیوں بکھر گئے نے، تیریاں زلفاں کی منگدیاں نے۔ یہ سن کر کہا مصطفیٰ نے الہی، یہ سن کر کہا مصطفیٰ نے الہی، ہے کہتی میرے گیسوؤں کی سیاہی، سیاہ بخت امتی کی کر دے رہائی، سیاہ بخت امت کی کر دے رہائی، یہ گیسو یہی اے خدا مانگتے ہیں۔ یا اللہ زلفاں کر رہی نے میریاں کالیاں زلفاں دا صدقہ میری امت دے کالے عملہ والے نو معاف کر دے۔ کہا پھر خدا نے نہ گھبرا محمد صلی اللہ، کہا پھر خدا نے نہ گھبرا محمد، میرے سامنے عرش پر آ محمد، تو چاہے جسے بخشے یا محمد، تو چاہے جسے بخشوا یا محمد، کہ پیارے تیری ہم رضا مانگتے ہیں۔ او محبوب دنیا وچ آیا تے رب حبلی امتی، غاراں وچ جا جا میری تیری بخشش دی دعا منگی، عرشاں تے جا کے اساں تیرا بختاں نو یاد فرمایا تے یا رسول اللہ اسی ہر لمحہ ہر ساتھ ہر گھڑی سونے دے تیرے تے درود پڑھیے کملی والے تاں بھی تیرا حق ادا نہیں کر سکتے۔ دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام، دو جہاں فدا تیرے نام، ہے سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہوں درود بھی، تیری ذات پر ہوں سلام بھی۔ محمد دا من ہے ایسی ہستی جدے وچ عیب کوئی نہ ہووے، جدے وچ نقص کوئی نہ ہووے، جدے وچ کجی خامی کوتاہی کوئی نہ ہووے، ایسی ذات ستودہ صفات جدی ہر لمحے جدی تعریف ہی کیتی جائے انہوں کہتے ہیں محمد۔ کرو خدا تعالی انہاں علماء دے سائے قائم رکھے جڑے امت دے سینے وچ عشق محمد پیدا کر رہے ہیں، قرآن دی محبت، رسول اللہ دی محبت، دین دی محبت، سنت دی محبت، ماضی دی محبت۔ اللہ تعالیٰ ساڈے رابطے